حضرات میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا قرآن اعلان کر رہا اللہ دا قرآن کہندا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماهم فی وجوہہم من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل۔ اللہ دا قرآن سن کے سینے نو ٹار لیا کرو، اللہ دا قرآن سن کے اپنے دل و دماغ نو تازہ کر لیا کرو۔ اللہ فرماندے نے محمد رسول اللہ، محمد اللہ دے رسول نے، اللہ دے نبی نے، اللہ دے پیغمبر نے، والذین معہ تے جڑے لوگ آقا دے نال نے، جڑے میرے پاک پیغمبر دے ساتھی نے، او کون نے؟ انہاں دے بارے اللہ فرما رہے اشداء علی الکفار، کافراں واسطے بڑے سخت نے، کافراں واسطے چار چٹان دا مقابلہ۔ اللہ دے پاک پیغمبر دے ساتھی کون نے؟ جدوں کافراں نال مقابلہ ہوندا چٹان بن جاندے نے، تے جدوں آپس دے اندر نے رحماء بینہم، آپس دے اندر بڑے رحم دل نے، آپس دے اندر محبتاں والے، شفقتاں والے، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، آپس دے اندر محبتاں ونڈن والے، آپس دے اندر شفقتاں رکھن والے، ایک دوسرے واسطے بھائی برادرانہ محبت دے دل دے اندر شفقت رکھن والے نے۔ تو جدوں ویکھو گے نا میرے پاک پیغمبر دے ساتھیانو، وہ اللہ دے سامنے رکوع کر رہے ہون گے، اللہ دے سامنے سجدے کر رہے ہون گے، اللہ دی خوشنودی حاصل کرنے واسطے دن رات محنت کر رہے ہون گے، یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ دا کو قرب، اللہ رب العالمین دی خوشنودی حاصل کرنے واسطے لگے ہون گے۔ او کون نے؟ انہاں دی نشانیاں کیسیاں؟ سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دی چہرے تو نشانیاں نظر ہون گیاں، انہاں دے چہرے دے ایمان نظر آئے گا، انہاں دے چہرے دے اللہ رب العالمین دی محبت نظر آئے گی۔ محبتاں کیسیاں؟ جدوں انہاں نو ویکھو گے اللہ دے سامنے رکوع کر رہے ہون گے، اللہ رب العالمین دے سامنے سجدے کر رہے ہون گے، اللہ دا فضل تراش کرن دی کوشش کر رہے ہون گے، انہاں دی نشانیاں اللہ فرماندے نے انہاں دے چہریاں تو نظر آ رہی ہون گیا، انہاں دے چہریاں دے، انہاں دے متھیاں دے اوپر سجدیاں دے نشان پہ ہون گے، محراب نظر آ رہے ہون گے۔ ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ دے پاک پیغمبر دے ساتھی کیسے ذاتی نے؟ اجے دنیا دے آئے نہیں، اجے اللہ دے نبی دنیا دے آئے نہیں، اجے اللہ دے نبی دے ساتھی آقا دے صحابہ دنیا دے آئے نہیں۔ اللہ نے انہاں دیاں نشانیاں اللہ دے دنیا دے آن تو پہلا ہی بیان فرما چھڑیاں نے۔ ذالک مثلہم فی التوراۃ، انہاں دیاں نشانیاں تورات دے اندر
وَمَثَلُهُمْ فِي الْإِنْجِيلِ انہاں دیاں نشانیاں انجیل دے اندر، انہاں دیاں نشانیاں اللہ دے نبی موسیٰ علیہ السلام اپنی زبان نبوت تو بیان کر دے گئے، انہاں دیاں نشانیاں جناب عیسیٰ علیہ السلام اپنی زبان نبوت تو بیان کر دے گئے، انہاں دے دنیا دے آن دے تاثرات، دنیا دے چلن پھرن دے تاثرات یہودی بیان کر دے نے، انہاں دے دنیا دے آن دے اثرات عیسیٰ علیہ السلام بیان کر دے، عیسائیت دے اندر انہاں دے تذکرے موجود۔ اللہ دا قرآن کہندا ہے کَزَرْعٍ أَخْرَجَ شَطْأَهُ فَآزَرَهُ فَاسْتَغْلَظَ فَاسْتَوَىٰ عَلَىٰ سُوقِهِ يُعْجِبُ الزُّرَّاعَ لِيَغِيظَ بِهِمُ الْكُفَّارَ وَعَدَ اللَّهُ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ مِنْهُمْ مغفرت و اجرا عظیما۔ اللہ نے میرے پاک پیغمبر دے ساتھیاں دیاں نشانیاں قرآن دے اندر بیان فرمائیاں، اللہ نے میرے پاک پیغمبر دے ساتھیاں دے تذکرے انجیل دے اندر بیان فرمائے، اللہ نے میرے پاک پیغمبر دے ساتھیاں دے تذکرے موسیٰ علیہ السلام دی زبان نبوت تو بیان کروا دیتے، عیسیٰ علیہ السلام دی زبان تو بیان کروا دیتے، تے اتھے ہی بس نہیں، اللہ نے میرے پاک پیغمبر دے ساتھیاں دا تذکرہ اپنے پاک کلام دے اندر بھی بیان کیتا۔ حضرات پتہ چلیا موسیٰ علیہ السلام اللہ دے پاک پیغمبر دے ساتھی کون نے؟ اللہ دے نبی دے ساتھی صدیق نے، فاروق نے، عثمان غنی نے، حیدر کرار نے، طلحہ دے زبیر نے، آقا دے ساتھیاں دے تذکرے آقا دے آن تو پہلا ہی اللہ دے پاک پیغمبر علیہ السلام تو پہلا ہی بیان ہو رہے۔ حضرات آؤ میں ذرا اللہ دے پاک پیغمبر دے ساتھیاں دا تذکرہ ایک اور انداز دے نال کرنا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر دے ساتھی کون نے؟ اللہ دے نبی دے ساتھی نے صدیق، آقا دے ساتھی نے فاروق، آقا دے ساتھی نے ذوالنورین، آقا دے ساتھی نے حیدر کرار رضی اللہ تعالی عنہ، اور انہاں دے بارے اللہ نے قرآن دے اندر کنا مقام بیان فرمایا۔ ایک دفعہ ایسا ہویا کہ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر دے بڑے پیارے ساتھی، بچپن دے ساتھی، جوانی دے ساتھی، بڑھاپے دے ساتھی، زندگی دے ساتھی، سفر دے ساتھی، حجت دے ساتھی، ہجرت دے ساتھی نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال چلن والے نے، قدم قدم تے آقا دا ساتھ دین والے، غار دے ساتھی، سفران دے ساتھی، تے ایسے ساتھی نے جنہاں نے سب تو پہلا کلمہ پڑھ کے مسلمان ہون والے ساتھی نے۔ آج ایک ٹائم ایسا آیا اللہ دے پاک پیغمبر دے سامنے ایک مقدمہ آ جاندا ہے، تے مقدمہ بھی صدیق اکبر دے خلاف، آقا دے بہت پیارے ساتھی دے خلاف مقدمہ آیا۔ یہ مقدمہ کیسا ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے اللہ دے نبی وقت دے جج نے، وقت دے حکمران نے، وقت دے حاکم نے اللہ دے پاک پیغمبر دے سامنے مقدمہ آیا، تے مقدمے دے اندر پیش کی ہویا کہ اے اللہ دے نبی جی، اے تہاڈا ساتھی صدیق ہے تے انہیں ساڈے ایک بندے نو تھپڑ ماریا، یہودی نو، تے ناحق ماریا، لہذا سانو ایدا بدلہ دیتا جائے۔ تے شریعت یہ کہندی ہے، اللہ دے پاک پیغمبر دا فرمان یہ کہندا ہے کہ بلا وجہ کسی نو تھپڑ ماریا او دا بدلہ تھپڑ ہے۔ شریعت کہندی ہے اگر کسی دا نک لا دیتا او دا نک لا دیتا جائے، کان لا دیتا او دا کان لا دیتا جائے، اگر کسی دا ہاتھ لایا او دا ہاتھ لا دیتا جائے، اگر کسی نو قتل کیتا گیا او دے بدلے دے اندر قتل کیتا جائے۔ شریعت دا فیصلہ یہ ہے۔ جناب صدیق اکبر دے خلاف مقدمہ آیا، آقا علیہ السلام دے سامنے بہت سارے یہودی جمع ہو گئے، تے آقا فرماندے نے یہودیو دسو تہاڈے کول کوئی گواہ ہے جہدے سامنے صدیق نے اس یہودی نو تھپڑ ماریا ہوئے؟ تے یہودیاں دے نال بڑے سارے یہودی آئے جڑے سارے کہن بالکل جی ساڈے سامنے نہ تھپڑ ماریا تے بلا وجہ ماریا، بغیر وجہ تو ماریا۔ آقا علیہ السلام نے صدیق اکبر نو
پوچھا کہ تواڈے کول بھی کوئی گواہ ہے کہ تساں حق نہیں ماریا؟ صدیق اکبر نے جڑے اس ٹائم کلے جا رہے تے واقعہ کی بنیا؟ صدیق اکبر جا رہے رستے دے اندر یہودیاں دی ایک مجلس لگی، یہودی بیٹھے نے آپس دے اندر گلاں کردے نے، گلاں کردیاں کردیاں ایک کہندا اللہ فقیر اسی امیر، یہودیاں دی بات، اللہ دے فقیر اسی امیر، اللہ رب العالمین جنوں اے مسلمان اپنا رب من دے نے او دے فقیر، او کہندا میں فقیر ہاں، مینوں قرضے ہسنا دیا کرو، مینوں دیا کرو۔ تے جڑا منگدا ہوئے او رب ہو سکدا نہیں، جڑا آپ ہی منگدا ہوئے ہاتھ پھیلاندا ہوئے او رب نہیں ہو سکدا۔ تے او رب کہندا مینوں قرضے ہسنا دیو، تے جڑا منگ رہا او کیویں رب ہو سکدا ہے؟ صدیق اکبر نے انہاں دیاں باتاں سنیاں، اس بندے نو تھپڑ مار دیتا کہ میرا اللہ فقیر نہیں ہوں۔ صدیق اکبر نے تھپڑ ماریا کہ میرا رب فقیر نہیں بلکہ ساری دنیا دا داتا ہے، پوری دنیا نو چلان والا ہے۔ میرا رب وہ ہے جو زمینہ دا مالک، آسمانہ دا مالک، زمینہ آسمانہ دے درمیان اندر تمام مخلوقات دا مالک، پوری دنیا نو میرا اللہ کھان نو دے رہا، پین نو دے رہا، ہنڈان نو دے رہا، تو کہنا اللہ فقیر ہے۔ اللہ اکبر۔ آقا علیہ السلام نے پوچھا صدیق دسو تہاڈا بھی کوئی گواہ ہے؟ صدیق دا گواہ کوئی نہیں۔ آقا فرماندے نے صدیق رضی اللہ تعالیٰ عنہ یا تے کوئی گواہ پیش کر دیو تے یا پھر تھپڑ کھان واسطے تیار ہو جائے۔ آقا علیہ السلام دلائل دے نام فیصلہ کیا کر دے۔ اللہ دے نبی فرماندے ہیں ابو بکر یا کوئی گواہ پیش کر دیو تے جے گواہ نہیں پھر تھپڑ کھان واسطے تیار ہو جاؤ۔ اللہ رب العالمین سارا منظر دیکھ رہے۔ اللہ فرماندے نے جبریل عرض کرتے نے لبیک یا رب جلیل کی حکم نے؟ اللہ نے فرمایا سونے میں قرآن لے کے چلا جاؤں، میرے پاک پیغمبر دے سامنے مقدمہ آیا، مقدمہ بھی جھوٹا ہے تے یہودی بھی جھوٹے نے۔ صدیق ہوئے جدی شان دی صداقت عرشاں والا بیان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے جبریل جلدی جانا، اللہ دا قرآن لے جا تے قرآن کی آیا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ اللہ نے میرے پاک پیغمبر دے ساتھیوں دا مقام بلند کیتا، میرے پاک پیغمبر دے ساتھی دا تذکرہ اللہ نے قرآن نازل کر کے بیان فرما دیتا۔ اللہ فرماندے نے سونیا انہاں نو کہہ دیو لقد سمع اللہ، اللہ نے سن لئی بات جڑی تساں کیتی، قول الذین جڑیاں باتاں یہودی کر دینے پہ تے یہودی کہندے کی سن، واقعی یہودی جھوٹے نے۔ اللہ نے تے گواہیاں دے دتیاں قالوا ان اللہ فقیر، اللہ کہندے نے انہاں نے یہ بات واقعی کیتی ہے کہ اللہ فقیر ہے۔ قالوا ان اللہ فقیر، کہ انہاں نے گل آکھی ہے کہ اللہ فقیر ہے، ونحن اغنیاء تے اسی امیر ہاں۔ اے بات صرف انہاں دے آکھن تک نہیں، سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق، اللہ فرماندے نے میں ایک گل انہاں دی لکھ لئی ہے، اے میرے کول بات لکھی گئی ہے۔ اے او لوگ نے جڑے انبیاء نو نہ حق قتل کرن والے، اے او نے جنہاں نے نبیاں نو بھی بخشیا نہیں تے صدیق نو کیویں بخشن گے؟ یہ تے وہ نے جنہاں نے انبیاء نو ایک ایک کر کے دو کر کے ایک جگہ تے زیادہ نبیاں نو بھی قتل کیتا، نعوذ باللہ شہید کیتا۔ وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ، اللہ فرماتے ہیں انہاں واسطے جھوٹیاں واسطے انہاں یہودیاں واسطے میں سخت ترین عذاب تیار کر دیتا ہے۔ اللہ اکبر۔ حضرات جدوں صحابہ اکرام دے خلاف مقدمہ آ جائے تے گواہ نہ ہوئے تے اللہ انہاں دی شہادت قرآن نازل کر کے بیان فرما دے۔ او صحابہ نے جنہاں دے بارے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا مقدمہ آ گیا۔ ایک دفعہ ایسا ہویا اللہ دے پاک پیغمبر دی خدمت اندر ایک اور مقدمہ آیا،
تے مقدمہ کہدا ہے ایک نام دا مسلمان ہے جنہوں منافق بھی کہندے نے اپنے آپ کو مسلمان کہلاندا ہے تے نال یہودی ہے انہاں دوواں دے آپس دے اندر کوئی تنازع پیدا ہو گیا وہ تنازع لے کے اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر حاضر تے مقدمہ جناب عمر رضی اللہ تعالی عمر نے مقدمہ کی ہے کہ اے یہودی اور مسلمان آقا دی خدمت دے اندر حاضر ہوئے آ کے کہنے لگے کہ سونا ساڈا اے فیصلہ کر دیو اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دلائل دی بنا دے یہودی دے حق وچ فیصلہ کرتا اے تو یہ باتاں ملدیاں نے کہ تواڈے کول کوئی مقدمہ آ جائے کوئی فیصلہ آ جائے او دے پاویں بندہ اپنا ہوئے بیگانہ ہوئے دشمن ہوئے دوست ہوئے فیصلہ حق دا کرنا آقا علیہ الصلوۃ والسلام دے خدمت دے اندر فیصلہ آیا فیصلہ کی یہودی تے مسلمان دے درمیان اندر کوئی تنازع چلیا وہ تنازع شدت اختیار کر گیا تے کردیا وہ بات آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے آئی تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دلائل دی بنا دے یہودی دے حق فیصلہ کرتا تے یہودی فیصلہ جدے حق چ ہو جائے تے ویسے ہی خوش ہو جاندا جدے حق فیصلہ آ جائے وہ خوش ہو جاندا تے اے فیصلہ مسلمان نو قبول نہیں یہ فیصلہ مسلمان نے نہیں منیا جڑا کہندا ہی میں کلمہ پڑھن والا ہاں اللہ دے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہاں اس بندے نے آقا علیہ الصلوۃ والسلام دے فیصلے نو قبول نہیں کیتا تے یہودی نو کہندا جناب فیصلہ تے آقا نے کر دیتا ٹھیک ہے اس فیصلے تے ذرا نظر ثانی نہ کروا لئی تو ہن سوچنا ہی بات ہے فیصلہ اگر سیشن کورٹ جو ہے نظر ثانی واسطے ہائی کورٹ جا سکتا ہے فیصلہ ہائی کورٹ جو ہے نظر ثانی واسطے فیصلہ سپریم کورٹ جا سکتا ہے لیکن سپریم کورٹ تو فیصلہ ہو جائے تو پھر نظر ثانی کی نہیں کرتی پھر نظر ثانی دی ساری شکاں ختم ہو جاندیاں کہ آج فیصلہ سپریم کورٹ تو ہو چکیا یہودی دے حق ہو چکیا مسلمان دے خلاف ہو چکیا تے اے مسلمان تے یہودی آپس بات کردے کہ جناب یہ فیصلے تے نظر ثانی نہ کروا لئیے تو آندا کدے کول کروانی ہے اے جناب عمر کول چل دے جناب عمر رضی اللہ تعالی عنہ دے سامنے فیصلہ گیا اللہ دے پاک پیغمبر دا بڑا پیارا ساتھ دروازہ کھٹکایا عمر باہر آئے اے عمر ساڈا ایک فیصلہ ہے کر دیو مسلمان کہندا ہے تے یہودی کہندا عمر فیصلہ ضرور کریں لیکن ایک بات یاد رکھیے فیصلہ تواڈے تو پہلا سپریم کورٹ تو ہو چکا ہے کی مطلب انہاں کہ یہ فیصلہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے میرے حق وچ دے دیتا جیڑا تواڈے اس مسلمان نو قبول نہیں آنے اچھا فیصلہ ہو گیا پھر میرے کو آیا اندر گئے اندروں تلوار لے اندی مار کے دی تون ہی لاتی او دی گردن تن تو جدا کر دیتی پھر رولا پہ گیا مسلمان نو قتل کر دیتا ناحق قتل کر دیتا گیا شور پہ گیا شرابہ شروع ہر پاسے رولا پہ گیا جناب عمر نے اللہ دے پاک پیغمبر دے ساتھی نے ناحق بندہ قتل کر دیتا اے بند سارے فیصلہ ہے کہ اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر حاضر ہو جاندے نے اللہ دے نبی جی فیصلہ کر دیو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہودیاں نو پوچھیا نام نہاد مسلماناں نو پوچھیا دسو تواڈے کول کی گواہ ہے کہ بہت سارے گواہ بول دے نے بے ساڈے سامنے عمر نے بلا وجہ اس بندے نو قتل کر دیتا ہے تے جناب عمر نو پوچھیا گیا تواڈا بھی گواہ ہے تے عمر کہندے نے گواہ کوئی نہیں موقع دے گواہ کوئی نہیں اللہ رب العالمین دے پاک پیغمبر عمر دے قتل دا فتویٰ دین والے نے عمر دی قتل دا فتویٰ دین والے اللہ رب العالمین نے آسمان تو قرآن نازل فرمایا اللہ فرماندے نے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا اللہ فرماندے نے سونے محبوبہ عمر حق دے وے سارے نہ حق نے عمر حق دے وے انہاں واسطے کتے ضروری نہیں ایمان والے واسطے بہت ضروری ہے فلا وربک لا یؤمنون اونی دیر دا کوئی مسلمان نہیں ہو سکتا کوئی مومن ایمان والا نہیں ہو سکتا حتی یحکموک فیما شجر بینہم کہ جنی دیر تواڈے کول فیصلہ آ جائے تسی فیصلہ کر دیو تے انہاں نو من ان قبول نہ ہوئے
اللہ نے فیصلہ کر دیتا کہ تہاڈا فیصلہ اس تہاڈے نام نہاد مسلمان نے قبول نہیں کیتا، عمر نے بالکل حق کیتا کہ تہاڈی بات نو جٹلان والے نو اللہ رب العالمین دے پاک پیغمبر دے ساتھی نے واقعی صحیح قتل کیتا۔ اللہ تے جنہاں دے مقدمے دنیا تے چلتے نا، اج کل بہت سارے مقدمے آتے ہیں، کوئی جج اپنا مل جائے، کوئی اسلام والا تعلق والا ہوئے تو انہوں گھر ہی بڑا سکون ہوندا، فیصلہ اپنے حق چ، فیصلہ اپنا ہی ہونا ہے، پریشانی والی کوئی بات نہیں کہ چودھری کو فیصلہ رڑ جائے، چودھری صاحب دے پارٹیاں ویکھ کے فیصلہ دے دیں۔ حق دا فیصلہ کرنے والے بندے دنیا دے بہت گھٹ ملن گے، او نسلاں میرا خیال ہے اندازہ اللہ ماشاءاللہ کہ ایسی نہ نظر آ جائے ساڈے تے جج جڑے نے وہ نہیں حق دا فیصلہ کر رہے۔ اللہ اکبر۔ حضرات آؤ ذرا ایک اور صحابی دے بارے اللہ دا قرآن نازل ہویا تے وہ صحابی کون ہے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، آقا دی مجلس لگی ہے، آقا علیہ السلام دے کول غیر مسلم آ کے بیٹھے، کافر لوگ بھی بیٹھے نے، اللہ دے پاک پیغمبر دا بڑا پیارا جیسا تھی حضرت عبداللہ بن ام مکتوم، ایک نبینا صحابی ہے، اکھاں تو نظر آندا نہیں، اللہ دے نبی دی خدمت اندر حاضر ہویا، آگے کچھ عرض کرنا چاہتا ہے، اللہ دے پاک پیغمبر نے بات توجہ نہیں کی تھی، آقا علیہ السلام انہاں کافر عمل توجہ کر کے بیٹھے، انہاں دی بات سن رہے نے، اے صحابی آیا ہوں، نبینا صحابی ہے، آقا علیہ السلام نے خدمت اندر حاضر ہویا، آکے کچھ اپنی بات پیش کرنا چاہتا ہے، آقا علیہ السلام نے بات انہاں توجہ نہ کی تھی، تے توجہ ادھر کافراں والے انہاں دے نال بات کر رہے نے، تے اے صحابی نبینا اکھاں تو نظر نہیں آ رہا، سفر کر کے آیا تے پریشان ہو کے ایک پاسے بیٹھ جا، ایک پاسے بیٹھ گیا تے بیٹھ کے خیال یہ آ رہا کہ میری بات نبی سن نہیں رہی، آقا علیہ السلام نے میں کوئی گل کرنا چاہنا میری بات نہیں سن دے پہ، اللہ رب العالمین نے اینا منظر بھی پسند نہیں آیا، اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا، اللہ فرماتے نے عبس وتولی ان جاءہ العامہ، اللہ دا قرآن کہندا وما یدریک لعلہ یزکا او یذکر فتنفعہ الذکرى، اللہ دا قرآن اما من استغنا فانت لہ تصدی وما علیک اللہ یزکا واما من جاءک یسعی، اللہ دا قرآن کہندا فَهُوَ يَخْشَىٰ فَأَنْتَ عَنْهُ تَلَقَّىٰ كَلَّا إِنَّهَا تَذْكِرَةٌ، اللہ دا قرآن اعلان کر دیا اے میرے نبی جی تواڈے کول نبینا صحابی آیا، تو اے وال توجہ نہیں دیتے، حالانکہ اے وال توجہ دیو گے تواڈی کوئی بات سنے گا او تے عمل کر لے گا، لیکن جنہ وال تواڈی توجہ ہے ہو سکتا تواڈی بات ہی نہ منن۔ اللہ فرماندے نے سونیا تواڈے کول نبینا صحابی آیا تو توجہ کیوں نہیں کی، تساں اے دی بات کیوں نہیں سنی، اے دی بات سننی گوارا نہیں کیتی، تے صحابیاں دے بارے اللہ قرآن نازل فرما رہے، اللہ فرماندے نے سونیا پہلا اے دی سنو کیونکہ اے تہاڈا پکا بندہ ہے، انہیں کھورے کو سننی جے کہ نہیں سننی، جیڑا بندہ سارے کول نواں آیا انہیں اجے پتہ نہیں بات تے عمل کرنا کہ نہیں کرنا، تے جیڑے بندے پاپا ساڈے کہن تے نمازاں پڑھدے نے، روزے رکھدے نے، ساڈے کہن تے عمل کردے نے، وے اللہ رب العالمین نو رب مندے نے، اللہ دے پاک پیغمبر نو آخری نبی مندے نے، تسی انہاں دی بات تے سن لو۔ اللہ نے اینی بات بھی گوارا نہیں کی تھی کہ آقا علیہ السلام، حالانکہ آقا علیہ السلام دے ذہن دے اندر کوئی بات ایسی آ سکتی کہ انہاں رہن دینا بس انہاں ول توجہ کرا، آقا دا ذہن کی ہے، خیال کی ہے کہ انہاں لوگاں نو میں توجہ دے نال انہاں دی بات سنا، ہو سکتا ہے ایمان لے آؤں۔ اللہ دے پاک پیغمبر تے ایک کوئی بات دے حدیث نے کہ ساری دنیا ایمان لے آ کے جنت جان والی بن جائے، جہنم تو بچن والی بن جائے،